فقیر ہوتا ہے آپ وقت چکرا رہا ہوئے وقت ٹریا نہ جا رہا ہوئے پھر بھی پیالے پھڑ پھڑ کے جناب آلہ اپنے مسلمان بھائیوں نو پلا رہا ہوئے انہوں سچا مسلمان کہنے لے 70 بندے صاحب صفہ والے پی گئے 71 میں ابو ہریرہ پی گئے تے پھر میرے آقا نے اسے پیالے نو منہ لایا ایک باری بھی نہیں فرمایا میرا پیالہ نہ لے آؤ ڈسپوزیبل گلاس لے آؤ فلاں چیز لے آؤ تو اڑے جراثیم لگ گئے بلکہ ساڑھے آقا نے فرما سور المومن شفا ہونا ارے مومن کا جھوٹا بھی شفا ہوتا ہے کچھ بولو مومن کا جھوٹا بھی شفا ہوتا ہے کدی اتنا سوچی آئے صاحب تو انہوں ڈاکٹر دی گلتے بڑا اعتبار ہے تو انہوں نہیں اعتبار دے اپنے نبی دی گلتے اعتبار نہیں تو انہوں ڈاکٹر آکے اے جناب عالم تو لوڑ کھانا تے مر جا سے تیرا بلڈ پریشر ہائی ہو جاسی تو ختم ہو گیا تو جناب لوڑ نو ہاتھ نہیں لانا تیرو ڈاکٹر آکے مٹھے نو ہاتھ نہ لاوی نہیں تے تباہ ہو گیا تیری شوگر مار دے گی تو کدی مٹھے نو ہاتھ نہ لاوے ڈاکٹر دے آکے حلال نہیں چھڑ دے تے اللہ نبی دے آکے حرام بھی نہ چھڑ دے اللہ نبی دی خاطر تو حرام چیز تو بھی ہاتھ نہ روکے پھر گل کرے کہ میں عاشق رسول عاشق گلہ نہ لیوں دے عاشق دے عملہ نہ بن دے عاشق رسولیاں چڑھ کے بھی محبوب دی گل بن دے میں نہیں کہنا وارث شاکر گائی فرمایا جے کر یاد نام دا ملے مصطفیٰ کریم علامو اے میرے تے تیرے لجپال دے کریم آقا دے اے میرے تے تیرے کریم آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دی محبت دی اے میرے کریم آقا دا دین ہے جس دین دے اندر امیر بھی ایک جیسا تے غریب بھی اچھا بولو ایک جیسا انج نہیں ہوندہ حضور دے دین اچھ کے کسے دا کھوڑا کروڑ دا ہوئے تے خوراک کھاوے روزانہ 13,000 دی میں جھوٹ نہیں بولتا پیا کسی نو شک ہوئے تے بحریہ ٹون جا کے زرداری صاحب دے گھوڑے چیک کر لوے بلاول ہاؤس دے اندر جا کے کھڑے ہوئے گھوڑے چیک کرے کروڑ دا گھوڑا تے 13,000 روپیہ خوراک ہوندی روزانہ دی اور جڑا انہوں پٹھے بند آئے ہوندی تنخواہ 12,000 آئے جڑا پورا مہینہ خدمت کرے جڑا انہوں گھوڑے دا گند صاف کرے ہوندی تنخواہ مہینے دی 12,000 ہاں جی مسلمانوں اصلا تو انہوں ایک کہنے ہیں کہ خدا دا واسطہ جے 70 سال گزر گئے میں 70 سال ایویں دے بد وقت دیکھ کے تو رجے کوئی نہیں ایک کشمیر دا بدلہ لے سکتے ہیں نواز شریف لے سکتے ہیں بلاول لے سکتے ہیں جنہیں لہجہ بھی مردان والا نہ ہوئے وہ مرد کینے بڑھ سکتے جنہیں لہجے وچ مردان کی نہ ہوئے جنہیں لہجے دے اندر کڑک نہ ہوئے وہ گل کرے کشمیر دی فلسطین دی برمان دی انہیں منہ ججتی نہیں تو انہیں کرنی بھی نہیں تو انہیں کیتی بھی نہیں ٹرمپ نے اور کسی نے نہیں بلایا انہوں نے ایسے واسطے بلایا ہے کہ انہیں اسلام سے پابندی لائی اپنے صدارتی حلف برداری دی تقریب دے اندر تو ہمیں پیو پترانوں اس واسطے بلایا گیا سی کہ پترو تساں جڑا کم کیتا ہے وہ تے جناب شیطان بھی نہیں کر سکیا کہ انج دی پابندی جویں دی تساں لائی ہے ایویں دی جناب یورپ وچ نہیں لگی امریکہ وچ نہیں لگی جویں دی اسلامی جمہوریہ پاکستان دے اندر لائی گئی ہے کیا ایویں دی پابندی تو بعد کوئی اتنا جواز بھی کسی کو رہ جاندہ ہے انہیں بے ایمانوں ووٹ دین دا ہولی ہولی بول دے پہ ہو فقیر اپنی ذمہ داری تے گل کردا پہ ہاں تے کرو یار قبر دے اندر تے جانا ہے اپنی جانا ہے حساب تے دینا پینا ہے اونچا بولو کیا ایویں دے لیڈر بن سکتے ہیں صاحب جی دست وستار دے اگر جناب اعلیٰ بدر دا خنین نہ ہوتا کسے تذکرہ پڑھیا ہوتا
انہوں کشمیر دے مسلمانوں دا جناب اعلیٰ بدلہ لین دا خیال بھی آنا، انہوں اپنے شاہین تے جناب اعلیٰ اپنے قوری تے اپنے ابابیل تے اپنے براق دے اتے ناز بھی آنا، انہوں الخالد ٹینک دے اتے ناز بھی آنا، وہ ایک بڑا کماردہ تے کافر جناب اپنے گھران دے اندر لرز جانا، لیکن جس انسان دے گھر دے اندر دین آیا ہی نہ آئے جو پیو اپنے ہتھاں نال دھیاں دے ہاتھ کافراں دے ہاتھ وچ ملواوے او کیویں بدلہ لوے گا پرمادیاں دیا دا یارو کیویں بدلہ لوے گا نواز شریف جو اپنی بیٹیاں دے ہاتھ خود جا کے غیر ملکی سفیراں نو ملواوے او کیویں بدلہ لوے گا جا کے زرداری جو اپنی بیٹیاں نو خود ہاتھ ملواوے جا کے غیر ملکی سفیراں دے نال۔ میں کہنا چاہنا مسلمانوں بس کرو کتنی دیر تک لٹی جڑا ہے، کتنی دیر تک مرنا ہے، تے چاہنو تو بھی آکھا بس کر دے ہو نیٹ تے ٹی وی دے پیچھے پاگل ہو کے دین نو چھوڑنا لیا آتا نہیں ہو پتہ مر کدہ جانا ہے، تسا پٹا لکھوا کے نہیں آئے کہ تسا بڑھے ہو کے مرو گے، نہیں پتہ کہ اگلی ساہ آنے کے کوئی نہ، نہیں پتہ آٹھ کے زندہ جانا ہے کہ کوئی نہ، بس اتنی گزارش ہے غیرت رل جیو، کدی اپنے گریبان جھانکے آ جائے، کدی میری تقریر دا جملہ رات تو یاد کرے آ جائے، جدو تیرے دل شیطان وسوسہ پائے چل چلا ٹی وی چل لا کیبل تے فلم دیکھ، ایک باری میرا جملہ یاد کری، اگر تو ہندوستان دیا فلمیں دیکھیاں یا پاکستان دے کجرہ دیا فلمیں دیکھیاں تے کشمیر دی بیٹی نو پتہ چلیا کہ پاکستان دے اندر کافرہ دیا فلمیں جناب ہیں جو دھڑا دھڑ بک دیا پہیان تے برہان وانی دی بہن سوچ دی تے ہوئے گی تو سانتے بھائیو میری عزتاں دا بدلہ لینا سی، تو سانتے میرے بھائی دی جان دا بدلہ لینا سی، تو سانتے کشمیر دی آوادیاں دے اندر گرن والے لکھاں بے گناہ دے انہاں لہو دا بدلہ لینا سی، تو سانتے ہزاریں لٹیاں عصمتوں دا بدلہ لینا سی، تو سانتے خود کافرہ دیا فلمہ تک کے بش ہو گئے تے ساڑیاں عزتاں کون بچاوے گا جے کبھی تیرے دل دے اندر کافر دی بےہودہ تے بغیرتی تے مبنی یا جناب اعلیٰ کوئی بھی فلم دیکھن دا ارادہ ہوئے تے پھر ایک باری میرے آنکھیں دے ہوتے فلسطین دی اس بیٹی نو یاد کر لوی جس بیٹی دی عزت فلسطین دی مسجد چلٹی گئی تے مسجد تے سپیکر چلا کے انہاں دھیاں دی آواز باہر والے لوگوں نو سنائیاں گئیاں جنہاں دی آوازاں نال مسلمانہ دے کلیجے زخمی ہوئے او بیٹیاں نو جب پتہ چلیا تو سب کافرہ دیا فلمہ میں کراتہ نو سومن والے قرآن نو چھٹن والے بڑھ گئے ہو فلمہ دیکھن والے ہو گئے ہو حضور دے دین تو دور ہو گئے ہو تے وہ بیٹیاں کہہ دیا تے ہو سر بھائیو تو سب ساڑی آبروہ دے بدلے لینے سر تو سب ساڑیاں عزت نہ بچانیاں سر پر جنہیں کلو فیصلہ بات عزت نہ بچی وہ برما دی عزت کے میں بچا سکتا ہے جنہیں کلو پنجاب دی عزت نہ بچی وہ کشمیر دی عزت کے میں بچا سکتا ہے جنہیں کلو لوگوں اپنے رشتہ دار دی اپنے گلیے چرہنا لے مسلمان دی عزت نہ بچی انہوں کلو کافرہ دیا عزت کافرہ دے اتا دے اندر لٹی دیا مسلمانہ دیا عزت کے میں بچڑ گیا خدا دا واسطہ جے اپنی آنکھاں پاک کرو اپنا دل پاک کرو اپنی زبان پاک کرو جدو یا حرام تو پاک ہو جائے گی تینو وظیفے کرن دی ضرورت نہیں پوے گی عشاء پڑھ کے تو بستر سے لیٹے گا حسین دے نانے کرم نوازی فرما دینی ہے صاحب جی آنکھ پاک ہو سی حضور دا جلوہ آئے گا آنکھی پلید ہوئے گلنا کرنیاں کہ مولوی صاحب کوئی وظیفہ بتاؤ ہم حضور کو دیکھنا چاہتے ہیں ایمانداری نلداس کیا ایک گندی آنکھ اس قابل ہے کہ حضور میں دیکھے کیا ایک گندی آنکھ اس قابل ہے کہ اللہ دے حبیب دے جلوے دیکھے پیارے ہو پہلے سکھ نو پاک کرو اے آنکھ پاک کے میں ہو سی قرآن نو ویکھن مل پاک ہو سی پاک کے میں ہو سی نظرہ جھکاون مل پاک ہو سی پاک کے میں ہو سی سویرے اٹھ کے ماں پیو نو عزت دیا نظرہ دیکھن مل پاک ہو سی پاک کے میں ہو سی رب توفیق دے وے خانہ کعبہ دیکھن مل پاک ہو سی مکین گنبد خضرہ دیا جالیاں دیکھن مل پاک ہو سی اس واسطے مسلمانوں تواڈیاں جوانیاں ایسیاں پاک دامن ہو دیا سن کہ تواڈیاں جوانیاں دی پاک دامنی دیکھ کے کافر مسلمان ہو جاندے سن تے آج انہاں جوانیاں نو لگ گیا زنگ
ہاں سلطان صلاح الدین ایوبی رحمہ نے فرمایا سی مسلمان اللہ دی تلوار ہے، جدوں انہیں دل دے اندر غیر محرم دی محبت آ جاتی ہے تو پھر اس تلوار نو زنگ لگ جاتا ہے۔ خدا را مہربانی کرو انہوں زنگ آلود نہ ہون دیو، اس دل وچ محبت ہونی چاہیے تے امن دے لال دی ہونی چاہیے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، ایسی محبت میں ہمیں ہونی چاہیے۔ اللہ کرے جو جتنی بلند آواز سے پکارے اتنی محبت مزید ہو جائے۔ نعرہ رسالت، سیدی مرشدی، لبیک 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 لبیک۔ ایسا کہنا چاہنے ہیں صاحب، آج اس ملک دے اندر اگر وہ 4 کتے غیب کیتے گئے نے، اگر واقعی وہ آئی ایس آئی نے کیتے نے دل رکھا سلام نے میرے آئی ایس آئی نو، رکھا سلام نے میرے ملک دیا ایجنسیاں نو جنہوں نے میرے خنزیرہ نو پکڑے آئے، اور میں کہنا چاہنا انہاں نال او سلوک ہونا چاہیے، انہاں کتیاں دا سر کتوں اور لبنا چاہیے تے لت کتوں اور لبنی چاہیے، تاکہ دنیا نو پتہ لگ جائے اس ملک وچ زندہ ہوئی رہے گا جو محمد عربی دی عزت کرن والا ہوئے۔ اور میں غازی تنویر دا جملہ کوٹ کرتا جاواں جناب اعلیٰ جنہیں سکاٹ لینڈ دی عدالت جا کے آسی، جدو پوچھیا تو گستاخ رسول نو کیوں مارے آئی، تے انہیں تاریخی جملہ بولے آسی، جج صاحب اگر مغرب امن چاہتا ہے تو ہمارے نبی کی عزت کرنا سیکھے۔ بولو اگر مغرب چاہتا ہے کہ امن ہو جائے تو ہمارے آقا کی عزت کرنا سیکھے۔ اس دھرتی تے امن ہو تو ہی ہو حضور دی عزت کرنا جناب اعلیٰ دنیا نو پتہ لگے گا، اور مسلمان آقا دی عزت تے پہرا دینا سکھے گا۔ اور ہون انشاءاللہ میرے غازی ممتاز دے لہو نال جویں سنی جاگے نے او وقت دور نہیں، کشمیر تے پاکستان دا جھنڈا لہرائے گا، بولو انشاءاللہ۔ جدو بیت المقدس آزاد ہوئے گا، بولو انشاءاللہ۔ جدو امیر المجاہدین دی قیادت دے اندر فرماندے مسلمانوں دا بدلہ لیا جائے گا، جدو عزت نبی واسطے جناب اعلیٰ سرحدہ میں پن توڑے جاؤں گے، بولو سبحان اللہ انشاءاللہ۔ اور میں نہیں کہہ رہا، اقبال نے آکھیا ایسا سرحدہ نہیں من لے، اس سرحدہ دی قید وچ اسلام نہیں رہندا، اسلام تے پورے کائنات تے چلالے بھونگن واسطے آئے لیظہرہ علی الدین کلہ۔ مولوی گل کرے تے لوگ غصہ کر جاندے نے، یہ ٹیررزم پھیلا رہے ہیں، یہ دہشت گردی پھیلا رہے ہیں۔ ساڑھے تے فتوہ نہ لاؤ، اقبال تے فتوہ لا جڑا مصور پاکستان، انہیں فرمایا سی کہ چین و عرب ہمارا، ہندوستان ہمارا، او چین و عرب ہمارا، ہندوستان ہمارا، چین و عرب ہمارا، ہندوستان ہمارا، ہم ہیں قوم مسلم سارا جہاں ہمارا، ہم ہیں قوم مسلم سارا جہاں ہمارا۔ ایک سارے جہاں تے غلبہ پان واسطے آئے سب، جڑے لوگ چند پلاٹوں دے رکھ گئے، جڑے مسلمانوں